معاذ رضی اللہ تعالی عنہ آپ عرض کردے نے سرکار سخیو لجپالو بازو دا سوال میں کیتا ہے جنت تسی عطا کر چھڈو. پیارے آقا علیہ الصلوۃ والسلام نے اپنا لعاب دان شریف نال لگایا, بازو جوڑیا, بازو وچ او طاقت آئی. حضرت معاذ پھر آرزو کردے سن کہ کسے جنگ وچ دوجا بازو بھی کٹا جائے تے پھر سرکار کو لیاواں تے اینو صحیح کرا لواں. ادھر بازو صحیح ہویا, ادھر کائنات دے تاجدار مدینے دے منٹھار سونے آقا علیہ الصلوۃ والسلام کل نبیاں دے امام حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ بارک وسلم نے فرمایا جا معاذ اساں تینوں بازو بھی دتا جنت بھی عطا کیتی. مل محبوبہ اے گل میری جو شے میری او شے تیری تیرا جنتا تے نہ لکھوایا تے ایک مہی تیرا جنتا تے نہ لکھوایا تے ایک مہی اللہ کہندا میں جہان بنایا تے ایک مہی. دوستان عزیز میں اللہ رب العزت دے پاک کلام وچوں کچھ لفظ تلاوت کیتے. ولو انہم اذ ظلموا انفسہم جاؤکا. رب العزت دی پاک ذات عرفہ تے اعلیٰ ذات سانو کی دس رہی ہے کہ جدوں آپ دے نفساں اتے ظلم کر لو, اپنیاں جاناں تے ظلم کر لو, پھر جاؤ کا پھر میرے محبوب دے بوئے تے آ جاؤ. اج دی محفل وچ بیٹھ کے اساں اسے گل تے غور کرنا ہے علماء کرام دی موجودگی دے وچ کہ یار کوئی آدمی کسے نے اپنی جان تے ظلم بھی کیتا ہوئے پھر میرے نبی دی بارگاہ وچ گیا ہوئے پھر اتھوں انہوں عطا بھی ہویا ہوئے, مایوس نہ لوٹیا ہوئے. اس گل تے اج غور کرنا ہے. 59 ایبی دے باشعور تے غیور واسیو میرے آقا علیہ الصلوۃ والسلام دا دروازہ او دروازہ ہے جتھوں آج تک کوئی مایوس نہیں ہٹیا. مدینہ پا کے ایک صحابی سونے آقا علیہ الصلوۃ والسلام دا سرکار دی بارگاہ وچ حاضر ہے, اکھاں وچ اتھرو نے. پیارے آقا علیہ الصلوۃ والسلام دی نظر کریمی پئی, فرمایا پیارے صحابی گل کیے روندا کیوں ہے؟ عرض کیتی سونیا روزہ توڑ کے آیا. لاجپالا روزہ رمضان المبارک دا رکھیا ہویا سی. لاجپالا بھوک نے تنگ کیتا ہے, پیاس نے تنگ کیتا ہے, روزہ توڑ دیتا ہے. سونیا تیری بارگاہ وچ حاضر ہاں. پیارے آقا علیہ السلام نے فرمایا پیارے صحابی جے روزہ توڑ آئے انج کر جدو رمضان المبارک گزر جاوے تے 60 روزے لگاتار رکھ لیں. عرض کیتی سونیا ایک تا نبھیا نہیں تے 60 کیویں لکھاں گے؟ پیارے آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ وچ حکم ہویا پیارے صحابی انج کر 60 مسکیناں نو کھانا کھلا دیویں. اکھاں وچ ہور اتھرو مڈائے. عرض کردا ہے سونیا پہلے گھر وچ فاقہ کشی ہے, بھوکے سونیا لاجپالا اسے وجہ تو روزہ توڑ دیتا ہے. سونیا 60 مسکیناں نو کھانا کتھوں کھلاواں؟ علماء کرام بیٹھے نے میرے دوست, پوچھ لو کوئی ایک بھی روایت ایسی لب جائے کہ رمضان المبارک دا روزہ توڑ لئیے. آج دے جاؤ کسے مفتی کول چلا جاؤ تے کہو جی فتویٰ دیو کہ روزہ توڑ لیا کی کریے, تے دو ہی گلاں لبن گیاں کہ یا تے رمضان المبارک تو بعد 60 روزے مسلسل رکھ تے یا 60 مسکیناں نو کھانا کھلا. لیکن صحابی کتھے حاضر ہے جدے بارے رب العزت فرماندا پیا ولو انہم ظلموا انفسہم جاؤ. صحابی پیارے آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ وچ حاضر ہے. جدوں دوسری بات نبی عرض کیتی سونیا گھر وچ فاقہ کشی دا عالم میں لاجپالا کس صورت وچ گزر کراں. سونیا 60 مسکیناں نو کھانا نہیں کھلا سکنا وا. پیارے آقا نے اے نہیں فرمایا کہ صحابی چلا جا, بلکہ یہ حکم دیتا پیارے صحابی بیٹھ جا. میرے دوستا صحابی بہ گیا. تھوڑی دیر گزری ایک اور صحابی آیا, سر دے اتے کھجوراں دا ٹوکرا چک کے آیا. آ کے عرض کیتی سونیا میرا کھجیاں دا باغ ہے, پہلا پھل چ گیا,
تے لجپالا تیری بارگاہ وچ تحفہ لے کے آیا. سرکار تحفہ قبول فرماؤ. سرکار نے تحفہ قبول فرمایا تے فرمایا کتھے گیا میرا پیارا صحابی جڑا روزہ توڑ کے آیا. عرض کردہ ہے سونیا میں حاضر ہاں. سرکار نے فرمایا پیارے صحابی انج کر ایک کھجوراں دا ٹوکرا چک جا مدینے دی گلی وچ چلا جا, مدینے دے غریباں وچ مسکیناں وچ ایک کھجوراں تقسیم کر دے جا, تیرے روزے دا کفارہ ادا ہو جائے گا. صحابی نے ٹوکرا چکیا, تھوڑی دیر ٹریا تے پھر مڑ کے عرض کردا ہے سرکار کھجوراں کنہاں وچ تقسیم کراں؟ حکم ہویا مدینے دے غریباں تے مسکیناں وچ. پھر رو پیا عرض کردہ ہے سونیا مدینے دی پوری بستی تے نظر دڑائی, کوئی میرے تو ود غریب مدینے وچ کوئی نہیں. پیارے آقا نے تبسم فرمایا, دریائے رحمت جوش چایا, فرمایا او صحابی جا کھجوراں لے جا, گھر چلا جا, خود بھی کھا, بیوی بچیاں نو بھی کھلا, جا تیرے روزے دا کفارہ بھی ادا ہو جائے گا. آ میرے دوست سونے نبی پاک صاحب لولاک دا ایک اور صحابی حاضر, پیارے آقا علیہ الصلوۃ والسلام دا صحابی حاضر لے, پیر چک کے ٹر لے آئے, اڈیاں چکیاں ہوئیاں نے. پیارے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا صحابی گل کی ہے, اڈیاں چک کے کیوں پیا ٹرنا ہے؟ عرض کردہ سرکار اس وجہ تو کہ پیراں تھلے کوئی کیڑی وغیرہ آ کے نہ مر جائے, تاکہ قیامت والے دن میں کی جواب دیواں گا. پیارے آقا علیہ السلام نے فرمایا پیارے صحابی او وقت بھول گئے جدوں آپ دی معصوم بچی نو زندہ درو غور کر دیتا سی. جدوں صحابی نے سنیا اے کون صحابی نہیں؟ حضرت دہیا کلبی نہیں. میرے دوست آئے اکھاں وچ اتھرو آ گئے, عرض کردے نے سونیا جیڑے دن دا میرے کولوں او ظلم ہویا ہے, میری رات دی نیند گئی, دن دا سکون گیا. لجپالا میں دن رات رو رو کے دعاواں کرنا وا, سونیا میری بھی کوئی بخشش دی گلی ہے کہ کوئی نہ؟ پیارے آقا علیہ السلام نے فرمایا پیارے صحابی ذرا اے دس بچی نو کیویں زندہ دفن کیتا سی؟ حضرت دہیا کلبی عرض کردے نے سرکار یہ اس وقت دا واقعہ ہے جدوں ہجے میرے سینے دے وچ ایمان دی دولت نہیں آئی سی, جدوں میں نہیں پڑھیا سی لا الہ لا لا الہ لا لا الہ الا اللہ الہ الا اللہ محمد رسول اللہ. اللہ کرے یہ کلمہ تینوں تے مینوں مرن لگیا نصیب ہوئے اکھواویں. جے کلمے دا ساتھ نصیب ہو گیا قاری ارشاد صاحب تے پھر گل بن جانی. سرکار اس ویلے دا واقعہ ہے. صحابی عرض پہ کردا ہے کی دی بارگاہ دے وچ کل نبیاں دے تاجدار دی بارگاہ. سرکار اس ویلے دا واقعہ ہے میں اپنے قبیلے دا سردار ساں, ساڈے قبیلے نے فیصلہ کیتا کہ کسے دے گھر بھی بیٹی پیدا ہوئے, بیٹی دی پیدائش اچھی گل نہیں, لہذا انج کرو او دی گل گھٹ کے مار دیتا جائے. سارے قبیلے نے مینوں منتخب کیتا کہ اے کام تو کرنا ہے, کسے دے گھر تھی جمے او دا جا کے گل تو گھٹ چھڈنا ہے. فوجی خان محمد صاحب دے گھر آن والے خوش نصیب میرے مسلمان بھائیوں, میرے نبی پاک دا فرمان ہے جدے گھر ایک بیٹی بھی پیدا ہوئی انہیں پھر اس بچی دی اچھی تربیت کی تھی, بچی جوان ہوئی او دی فرض ادائی کر دیتی. پیارے آقا نے فرمایا انہوں جنت وچ لے جان دا میزان. آ میرے دوست ایک کنے شانہ بخشیاں نے, ایک کائنات دے تاجدار نے بخشیاں نے. حضرت دہیا کلبی عرض پہ کردے نے سونیا سارے قبیلے نے مینوں منتخب کر لیا. لجپالا کسے دے گھر بھی بچی جمدی سی, میں دوڑ کے جا کے او دا گل مروڑ دیندا ساں. سونیا ایک دو نہیں 69 بچیاں دے گل گھٹ چھڈے. تسی دسو ایڈا ظالم ہوئے
ਉਹਦੀ ਬਖਸ਼ਿਸ਼ ਦੀ ਕੋਈ ਗਲੀ ਲੱਭੇ। ਲੇਕਿਨ ਇਹ ਬਾਰਗਾਹ ਉਸ ਵਿੱਚ ਹਾਜ਼ਰ ਹੈ ਜਿਹਦੇ ਬਾਰੇ ਕੁਰਾਨ ਪਾਕ ਸਾਨੂੰ ਪਿਆ ਦੱਸਦਾ ਹੈ, ਉਹ ਬੇਲੀਓ ਨਾ ਘਬਰਾਓ, ਉਹ ਜੇ ਗੁਨਾਹਾਂ ਤੋਂ ਤੰਗ ਆਵੋ ਨਾ ਤੇ ਉਹ ਸੋਹਣੇ ਦੇ ਬੂਹੇ ਤੇ ਆ ਜਾਓ, ਉਹਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਆਣਾ ਤੁਹਾਡਾ ਕੰਮ ਹੈ, ਬਖਸ਼ ਦੇਣਾ ਮੈਂ ਰੱਬੇ ਕਰੀਮ ਦਾ ਕੰਮ। ਸਿਆਬੀ ਅਰਜ਼ ਪਿਆ ਕਰਦਾ ਹੈ, ਸੋਹਣਿਓ میرے گھر بھی امیدوار ہی سی، بعض روایات دے مطابق حضرت سے دہیا کلبی عرض کر دینے، لاجپالا میں تجارت واسطے ملک شام جان لگا ہوا، میں اپنی بیوی نو کول بلایا، انہوں اے حکم سنایا کہ جیڑا تیرے شکم وچ بچہ ہے اگر بیٹا ہووے اے دی پرورش کنی تے جے بچی ہووے جمدی دا گلا کٹ چھڈی۔ میں ملک شام چلا گیا، ایک دو نہیں 5 سال دا عرصہ بیت گیا، سرکار واپس مڑیا نا، جدوں دروازے تے آیا اثر دا ویلا ہے، لاجپالا میں دروازہ کھڑکایا ہے، ایک بچی دوڑ دی ہوئی آئی، چھوٹا جا دوپٹا گل وچ، جس ویلے بچی آئی آ کے دروازہ کھولیا، میرے چہرے والے ویکھیا، پھر دوڑ کے اپنے ماں دی گودی وچ چلی گئی، اماں کوئی آدمی آ رہا ہے، نانا بیٹی اے عام آدمی نہیں ہے، تیرا ابو ہے۔ جس ویلے میں گھر آیا ہوں، گھر پہنچیا، میں اپنی بیوی تے پہلا سوال کیتا ہے، خیر خیریت دریافت نہیں کیتی، اے پوچھیا ذرا اے دس سے بچی کون ہے؟ ماں بولی کہ اے اوہی بچی ہے میرے سرتاج جڑے میرے شکم سی، تے پھر دا گلا کیوں نہیں کٹیا؟ ماں کہندی ہے اے میرے سرتاج ماں دا دل بڑا نازک ہوندا ہے۔ میرے محفل چان والے نوجوانہ میرے نبی دا فرمان ہے ماں دے قدمہ تلے جنت ہے، لیکن آج اسی کی کر رہے ہیں ماں دے اگوں لکھ لکھ غلط بکواس کرنے۔ دوست آج وقت ہے، شہنشاہ بغداد حضرت شیخ محی الدین عبدالقادر جیلانی پیران پیر فرماتے ہیں اگر کسی کی مشکل کہیں سے بھی حل نہ ہو رہی ہو، بڑے سے بڑے ولی کی دعا بھی قبول نہ ہو رہی ہو، پھر وہ آدمی اپنے ماں کے قدموں پہ چلا جائے، ماں کے قدم پکڑ کے کہے امی جان اب تو ہاتھ اٹھا۔ جب ماں کے ہاتھ اللہ رب العزت کی بارگاہ میں اٹھ گئے پھر مشکل باقی نہیں رہے گی۔ کی جواب دیتا کہ ماں دا دل بڑا نازک ہوندا ہے، اس واسطے میرے دوست ماں باپ دی عزت کیتا کر۔ میلاد دی محفل چان والیا آ نازک دل دی گل آئی، میرا دل کردہ ہے ماں دے بارے کو اور گل کردہ جاواں۔ حضرت خواجہ معین الدین چشتی اجمیری، کون معین الدین؟ 90 لاکھ دا پیر، 90 لاکھ نو کلمہ پڑھان والا، میرے حضور بابا فرید الدین، حضرت بابا فرید الدین مسعود گنجے شکر دا دادا پیر۔ آپ فرما دے نے میں حج واسطے گیا، طواف کعبہ کر رہے ہیں، رات دا وقت ہے، پچھلی رات دا ویلا ہے، ایک نوجوان غلاف کعبہ پکڑ کے رو کے دعا کردا ہے مولا میری غلطی معاف کر دے۔ آپ فرماندے نے غیب تو آواز آندی اے مردود میرے دروازے تو واپس ہٹ جا۔ صاحب ذی شعور صاحب ذی عقل لوگ بیٹھے ہو اور ایسے خوش نصیب بھی بیٹھے ہون گے جنہاں نو خانہ کعبہ دی زیارت ہوئی ہوگی۔ اللہ تعالیٰ تینوں تے مینوں بھی حج بیت اللہ سونے آقا دے روضہ پر انوار دی زیارت نصیب کرے، آکھو آمین۔ دوستا کعبے تے پہلی نظر پوے گناہ معاف، حجر اسود دے بوسے لئیے گناہ معاف، صفا مروہ دی صحیح کریے گناہ معاف، غلاف کعبہ چومیے تے گناہ تے بیلی میرے دوستا طواف کعبہ کرن تو بعد غلاف کعبہ پکڑ کے رو کے عرضاں پہ کردہ ہے تے جواب ملتا ہے مردود میرے دروازے تو واپس چلا جاؤ۔ حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ آپ فرماندے نے 1 سال نہیں 7 سال مسلسل میں جاندہ رہے ہیں، ہر سال اس نوجوان نو ایویں رو کے دعا کرتا ویکھے۔ 7واں سال آیا، پچھلی رات دا ویلا سی، نوجوان چیخاں مار کے رو کے دعا پیا کردا سی، میں نو ترس آ گیا، میں نوجوان دا بازو پکڑیا، پوچھیا بیلیا ذرا اے تے دس کہ تیرے کولوں او کیڑی غلطی ہوئی ہے کہ کعبے وچ بھی آ کے تیری خطا معاف نہیں پئی ہوندی۔ نوجوان دی اکھاں چتھرو نے کہنے لگا مہربانہ قربان جاواں لاجپالا جے پوچھ لئی تے سن، میں او بدبخت ہاں جن نے اپنی ماں نو بردے تندور ہی تکا دیتا ہے۔ سرکار
یہ جرم تے میرے تو ہو گیا، لیکن اسی ویلے گھر چھڑ دیتا ہے، آپ دا وطن چھڑ دیتا ہے، آپ دا پنڈ چھڑ دیتا ہے، خانہ کعبہ آ گیا، 7 سال بیت گئے نے، سونیا دن بھی رو رو کے دعاواں کرنا، رات بھی دعاواں کرنا، پر قبول نہیں ہوندی۔ جواب ملیا، حضرت خواجہ معین الدین فرمان لگے، بیلیا جدوں تک ماں معاف نہیں کرے گی غلطی اتھے معاف نہیں ہونی۔ نوجوان یہ بات ذہن میں نقش کر لے، اگر ایک بات ہی ذہن میں نقش ہو گئی، میں سمجھوں گا میرے بیان کرنے کا حق ادا ہو گیا اور تیرا محفل میں آنے کا حق ادا ہو گیا۔ آپ فرما دے نہیں، نوجوان عرض کرنے لگا، لاجپالا میں اپنی ماں نو تندور وچ تکا دیتا ہے۔ آپ فرمایا کہ بیلیا جا ماں کو، ماں معاف کرے گی تے اتھوں معافی ملے گی۔ نوجوان رو کے کہندا اے، لاجپالا اس وطن وچ کیویں جاواں، کس طرح ماں دے کول جاواں، پتہ نہیں ماں دنیا تے بھی ہے یا نہیں۔ حضرت خواجہ معین الدین نے فرمایا، جے دنیا تے نہ ہووے او دی قبر تے چلا جاویں، جا او دی قبر دے اتے دعا کریں، ماں قبر وچوں معاف کر دے گی تے رب معاف کر دے گا۔ سنو، تواڈے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام دا فرمان ہے، جدے ماں باپ دنیا تو ٹر گئے ہون، او جمعرات تے جمعے نو ماں باپ دی قبر تے حاضری دے 8 دناں دے گناہ معاف ہو جان گے۔ کنے دناں دے بھائی؟ 8 دناں دے۔ تے پھر کوشش کیتی کرو، جے والدین دنیا تے نہیں نا، انہاں دی بخشش واسطے کوئی اہتمام کیتا کرو۔ میں دوست عرض کر رہا سا، نوجوان عرض کردا ہے، سرکار رستہ وکھایا جے نال چلو۔ آپ نال چلے نے، قصہ مختصر ہے، دے دروازے تے آ گئے، کنڈا کھڑکایا، اندروں مائی دی آواز آئی، کون ہے محتاج دا بوا کھڑکان والا؟ نوجوان نے آواز پہچانی، عرض کردا ہے، سرکار آواز میری ماں دی ہے۔ رو کے کہن لگا، اماں جی میں تہاڈا گستاخ پتر ہاں تے ذرا دروازہ کھولو۔ مائی دیاں چیخاں نکل گئیاں، رو کے کہندی ہے، وے بیٹا ہجے اگلے زخم ٹھیک نہیں ہوئے، مینوں پھر ستاؤن آ گیا ہے، میں دروازہ نہیں کھولنا۔ وے ظالمہ ہر رات میری روندیاں نبھ جاندی ہے، دن بے قراری وچ گزر جاندا ہے۔ نوجوان عرض کردا ہے، اماں جی میرے واسطے دروازہ نہ کھولو، پر میرے نال 90 لاکھ دا پیر جے، خواجہ معین الدین جے، او دی خاطر دروازہ کھول دیو، آل نبی اولاد علی دی خاطر دروازہ کھول دیو۔ اچھی کہو نا سبحان اللہ۔ مائی نے آ دروازہ کھولیا، نوجوان قدماں نال لپٹ گیا، رو رو کے عرض کردا ہے، اماں مینوں معاف کر دے۔ مائی کہندی ہے، بیٹا دنیا دی گل کرنا ہے، میں تینوں قبر تے حشر وچ بھی معاف نہیں کرنا۔ جس ویلے ماں نے یہ گل کی تھی، خواجہ معین الدین چشتی اجمیری 90 لاکھ نو کلمہ پڑھان والا، آپ نے فرمایا، اے اماں جان مہربانی کر بیٹے دی غلطی معاف چا کر۔ مائی دیاں چیخاں نکل گئیاں، عرض کر دیے، آل نبی اولاد علی دے فرزندہ تیرے قدماں تو قربان جاواں، پہلے اے تے پوچھ لے اے دے غلطی کی کیتی ہے؟ ہاں ماں تو دس نے کی غلطی کیتی ہے؟ مائی کہندی ہے، اے خواجہ معین الدین رمضان المبارک دا مہینہ سی، اس ظالم بازار تو گھر آیا ہے، ہاتھ وچ شراب دی بوتل سی، میں روزے دار سا، مینوں آتے کہن لگا جلدی کر آٹا گن تے روٹی پکا، میں تندور بالن لگا، میں شراب پینی ہے۔ میں کیا ظالمہ، ایک تے روزہ نہیں رکھے، دوسرا رمضان المبارک وچ شراب پینا ہے، تیسرا روزے دار کو روٹی پکوانا ہے۔ نوجوان نہیں اوویں بوتل کھولی، منہ نو لگائی، نال تندور وچ بالن پاؤن ہو گیا۔ مائی عرض کر دیے، اے ظالم نشے وچ چور ہو کے مینوں چکیا، کہن لگا اچھا روٹی نہیں پکانی ہے تے چل روٹی دی جگہ تے تو تندور وچ جلے گی۔ ماں نو تندور وچ سٹ دیتا، مائی دیاں چیخاں نکل گئیاں، عرض کر دی ہے، سرکار ویکھو سر تو لے کے پیراں تک پورا جسم جل گیا ہے، ایک جس جگہ بھی باقی نہیں بچی۔ لاجپالا ہن دسو اینوں کیویں معاف کراں؟ جدوں آپ ماں نے گل کیتی، حضرت خواجہ معین الدین دیاں میرے اکھاں وچ اتھرو آ گئے۔ آپ نے فرمایا، نوجوانا او بدبختا تو جان تے تیری ماں جانے، میں سفارش نہیں کرنی۔ واپس مڑے نے، ماں نے اس صورت پلہ پکڑ لیا۔ فرمایا، ماں کہن لگی، بڑھی مائی بولی، آل نبی اولاد علی دے فرزندہ انج نہ جا، دوستا آل نبی اولاد علی دے نال پیار کیتا کر،
خدا دی قسم والے نبی اولاد علی دا پیار سینے ہویا نا تے تاں ہی قبر تے حشر وچ بیڑا پار ہونا ہے. ساڈی خوش قسمتی ہے کہ اج سادات دا شہزادہ ساڈے وچ بیٹھا ہے. اللہ رب العزت اج دی رات نو تیرے تے میرے واسطے وسیلہ عزت تے وسیلہ برکت و بخشش بنا دے. آ دوست عرض کر رہا سا جسل حضرت خواجہ معین الدین دا پلہ پکڑ کے مائی عرض کر دیئے اے خواجہ معین الدین تیرے قدماں دا صدقہ میں اس ظالم دی غلطی انو اس جہان اگلے جہان معاف کی تھی. غیبی ندائی اے معین الدین اس خوش بخت نو انہیں خوش خبری چا سناؤ اسا دی اے خطا بھی معاف کی تھی اے دیاں پچھلیاں 7 حجاں بھی قبول کی تیاں. بہت بھی پچھلیاں 7 حجاں بھی قبول کیتیاں تے اگاں اے دے نام دا اساں فرشتہ پیدا کر چھڑیا قیامت تک حجاں کرے گا تے ثواب اینو ملے گا. دوستان عزیز تواڈے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام دا فرمان ہے او جیڑا ماں باپ دے چہرے والے ایک پیار دی نظر تکے ایک مقبول حج دا ثواب جے. علامہ صاحب تشریف فرما نے انہاں کول پوچھ لو ہور کسے مفتی قاضی کول چلے جاؤ جس انداز نال مرضی کوئی حج کر لوے لیکن یہ گارنٹی یہ سرٹیفکیٹ نہیں دے سکتا کہ میں حج کر کے آیا میری حج قبول ہے. جس انداز نال کوئی مرضی نماز پڑھے لیکن یہ گارنٹی نہیں دے سکتا کہ میری نماز قبول ہے. لیکن قربان جاواں آمنہ دے لال تو او تینوں کنا آسان وظیفہ دس دیتا ہے کہ پیار دے نال ماں باپ دے چہرے والے ایک نظر ویکھے تے ایک مقبول حج دا ثواب. صحابی نے عرض کیتی سونے جے کوئی 10 واری ویکھے سرکار نے فرمایا کوئی 100 واری ویکھے تے 100 حج دا ثواب. آ میرے دوست توجہ ہے نا. ماں نے عرض کیتی ماں کہن لگی میرے سرتاج ماں دا دل نازک ہوندا ہے میں کس صورت چے دا گلا کٹاں. میرا دل نہیں کردا سی کہ میں اپنے ہاتھ نال اس بچی دا گلا دبا کے انہوں ہمیشہ دی نیند سلا دیواں. صحابی عرض کردا ہے سرکار میرا دل پتھر ہو گیا. میں اسے ویلے ماں نو کیا آخر ماں اپنی بیوی نو کیا کہ ایک واری آخری وارے دے نال پیار کر لے اے تینوں پھر نصیب نہیں ہوئے گی. ادوں تک میں کڑے دا پانی بھی نہیں پینا جدوں تک اینوں موت دی نیند نہ سلا چھڈیا. حضرت دیا کلبی رضی اللہ تعالی عنہ آپ عرض کر رہے ہیں سرکار دی بارگاہ دے وچ ماں نے بچی نو چکیا نہلایا نویں کپڑے پہنائے والاں دے وچ کنگھی کر رہی تے اکھاں چتھرو نے. بچی کہندی امی ہن کیوں رو رہی ہیں ہن تا میرا بابل گھر آ گیا ہن تے میرا ابو گھر آ گیا ہے ہن پریشانیاں مک گئیاں نے امی ہن رون دی لوڑ نہیں. لیکن امی گل نہیں دس دی روندی ہے. بچی کہندی ہے امی نہلایا اس وجہ تو ہی اج میرا باپ آیا ہے لے شاید اس وجہ تو نہلایا ہی کدھر شادی دا پروگرام ہے. میرے دوستا بچی پولیاں گلاں کر لئیے. ماں آخری واری چھوٹے چھوٹے ہاتھ اپنے گلے وچ پیار پا کے آخری پیار کر دیئے بچی دے سر نو بوسا دین دیئے. میرے دوستا حضرت دیا کلبی عرض کر دینے میں کسی بھی چک لئی رسی بھی چک لئی بچی نو انگلی دے نال لایا کیا آ بیٹا تینوں بازار لے چلو. بچی عرض کر دی بابل میں روزانہ اثر ویلے گلی وچ بہ کے تیرا انتظار کر دی سا وے بابل میں چوکھٹ دے بے کے عرضاں کر دی سا وے بابل کدی وطنا تے موڑ مہاراں وے بابل ہن گھر آیا ذرا ٹھہرے آ میں اپنے ہاتھاں نال تیرے پیراں نو دھوندی وے بابل تینوں مٹھیاں بھر دی ابو شام ہو رہی ہے سورج اپنا منہ شام دی بکل وچ لکون والا ہے ہن کتھے چلے آ. لیکن بچی دیاں معصوم گلاں میرے تے اثر نہیں کیتا. میں بچی نو لے کے ٹریاں بازار آئے. بچی عرض کر دی ابو بازار تے آ گئے لیکن میں کسے گل تے اثر نہیں کیتا تردا گیا. قصہ مختصر جنگل آ گیا. بچی عرض کر دی وے بابل جدوں شام ٹل جاندی سی نا تے میری ماں مینوں گھروں نہیں نکلن دیندی سی.
ਵੇ ਅਬੂ ਮੇਰਾ ਵੀਰ ਕੋਈ ਨਹੀਂ ਹੋ, ਮੈਨੂੰ ਨਾ ਜੰਗਲ ਵਿੱਚ ਲੈ ਜਾ, ਜੰਗਲ ਵਿੱਚ ਜਾਨਵਰ ਮੈਨੂੰ ਖਾ ਜਾਣਗੇ। ਅਬੂ ਚੱਲ ਘਰ ਚਲੀਏ, ਲੇਕਿਨ ਮੇਰੇ ਤੇ ਅਸਰ ਨਹੀਂ ਹੋਇਆ। मैं कस्सी चुकी, टोया खटना शुरू कीता, इधर धूड़ी उड्डी मेरे कपड़ियां ते पई। बच्ची ने छोटा जिहा दुपट्टा उतार के मेरे धूड़ चाहनी शुरू कीती ते नाल कहंदी ए वे बाबल मैं तेरी धी ना हुंदी, तेरा बेटा हुंदा तैनू टोए ना खटन देंदा, आपदे हाथ दे नाल खटदा। वे बाबल थक जाएगा। जिस वेले टोया खटिया गया मैं एक जोरदार थप्पड़ मारिया, बच्ची कदमां विच गिर गई। कदम पकड़ के कहंदी है वे बाबल ना मारी, मेरा वीर कोई नहीं हो। वे बाबल मैनू ना मारी, मेरी मां घर इंतजार कर दी होएगी। वे बाबल मैनू बड़ियां सिक्कां सन तेरा चेहरा वेखण दियां। वे बाबल मैं गलती नहीं कीती, फिर इन्हें जुल्म क्यों प्या करना है। बाबल मेरियां ते अखां सिक गईयां सन तेरा चेहरा वेखण। वे बाबल मेहरबानी कर, दिन गरूब पिया हुंदा ही, मैनू ना मार, जल्दी ले चल, मेरी मां मेरा इंतजार कर दी होएगी। वे बाबल मेरी मां कलियां रोटी नहीं खांदी सी। वे बाबल मैनू नाल ले चल, लेकिन मैं जदों दूजा थप्पड़ मारिया बच्ची नू यकीन हो गया कि मैं छड्डांगा नहीं। बच्ची पैर पकड़ के कहंदी है वे बाबल जे मैनू मारना ही है मुड़ इंज ना कर, ए प्यासियां अखियां मुदतां तू तेरे दीदार नू तरस रही है। वे बाबल इंज कर, फिर मैनू इंज सीधा ही विच टोए दे खड़ा कर दे, मिट्टी पांदा जाओ। जदों ताईं मिट्टी पांदा जाएगा मेरियां अखां तेरे चेहरे दा दीदार करदियां रहणगियां। वे बाबल मेहरबानी कर, मैं बच्चे नू खड़ा कर दिता, मिट्टी पानी शुरू कर दी। तरस भरियां निगाहां नाल मेरे चेहरे वल्ले भी तकदी है, अखां विचों सावण दी तरह झड़ी लगी होई रो रही है। जिस वेले मिट्टी मेरे दोस्ता मुंह दे करीब आई, शहर दे ख्याल दे मुताबिक बच्ची अर्ज कर दी है वे बाबल ठहर जा, वे बाबल रुक जा, ऐ छोटा जा दुपट्टा वापस ले जाई, जाके मेरी मां नू ए निशानी दे छोड़ी। बाबल जाते कह देवी जिदियां उड़ीकां नित रखदी से, जिदे बगैर खाना नहीं खांदी से, ओदी जुदाई इन्नी लम्मी पैण लगी हो कि हशर तू पहले मुलाकात दा वक्त नहीं। वे बाबल मेरी वालदा नू कह देवी कि ले ओ यार हवाले रब दे, ते पईए उमर जुदाई, ते रोज हशर दे होणगे मेले, होर उम्मीद न काई। सहाबी अर्ज करदा सोनिया मैं मिट्टी पा दी, बच्ची नू दफन कर दिता। कायनात दे ताजदार दा चेहरा पुरनवार अथरुआं दे नाल तारे, सहाबा रो रहे नहीं। बच्चियां वालिओ जरा ए दसो, सोने नबी दी महफल सजान वालिओ, ए महफिल मिलाद चाण वालिओ, एडा जालम होवे ओदी बख्शिश दी गली नहीं हो सकती। पर हाजिर किस दरवाजे ते जिदे बारे कुरान पे आंदा है वलौ अन्नहुम इज़्ज़लमू अनफुसहुम जाऊक। सहाबी अर्ज करदा है सरकार मेरी भी कोई गली है, कुर्बान जावा आमना दे लाल तू, कुर्बान जावा मदीने दे लजपाल तू, जिदा मिलाद मना रहे हैं मिलाद वाले आका तू, मिराज वाले आका तू। उलमा इकराम के खरीदने के लिए हमारा पता नोट फरमान है शानी के उस